بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا
وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. قال النبي صلى الله عليه وسلم أتاني جبرائيل فقال يا محمد صلى الله عليه وسلم من أدرك أحد أبويه فمات فدخل النار فأبعده الله قل آمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ عظمتاں کی سنا مادیاں، عظمتاں کی سنا مادیاں، تار دیندیاں نے دعاواں مادیاں، لال پیارا جب تائیں کرنی آجامدہ، رین بوئے تے نگاواں مادیاں، رو پہ پیارے نبی محمد مصطفیٰ، جد یاد آئیاں وفاواں مادیاں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک دے بے شمار مقامات تے والدین دی عظمت دا ذکر فرمایا۔
والدین اگر راضی ہون تے اللہ دی رضا مل جاندی ہے، والدین اگر ناراض ہو جان تے اللہ دی بھی ناراضگی آ جاندی ہے۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر والدین دی عظمت دے حوالے دے نال قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اندروں ذکر کرانگا۔ دعا ہے اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے استعمال کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات جی وقار، اس کائنات دے اندر اللہ پاک نے 1.25 لاکھ دے قریب انبیاء کرام نو مابعوث فرمایا۔ ہر نبی اس کائنات تے آ کے اللہ دی توحید، اللہ دی وحدانیت، اللہ دی ربوبیت، اللہ دی الوہیت دی دعوت دیندے رہے، اور اللہ پاک نے قرآن پاک دے جڑے بھی مقامات تے والدین دی عظمت نو ذکر فرمایا، انہاں دے اندروں اکثر مقامات دے اندر آیات دی ابتدا دے اندر اللہ نے اپنی توحید اور اپنی وحدانیت دا تذکرہ فرمایا۔ سورۃ النساء ہے، آیت نمبر 32 ہے، اللہ پاک نے اعلان فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، کہ اللہ دی عبادت کرنے والے بن جاؤ، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراؤ، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال نیکی اچھا سلوک کرنے والے بن جاؤ۔ پھر قرآن پاک کا دوسرا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، لوگاں نو دس دیو، تعالو اتلو ما حرم ربکم، اللہ نے جیڑیاں چیزاں تاڑے تے حرام کر دیتیاں نے، انہاں دے اندر اللہ دے نال شرک کرنا، انہاں دے اندر اللہ دے نال شرک کرن دے نال نال والدین دی نافرمانی کرنا بھی شامل ہے۔ قرآن پاک دا تیسرا مقام سورہ بنی اسرائیل آیت نمبر 23 اور 24 ہے۔ اللہ پاک نے والدین دی عظمت نو بڑے ہی احسن انداز دے نال بیان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ پاک فرمان دے نے تیرے رب نے فیصلہ فرما دیتا، اللہ تعبدو، اگر عبادت کرنی ہے تے صرف اللہ دی عبادت کرنی ہے، الا ایاہو، اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی، وبالوالدین احسانا، اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے، اما یبلغن عندک الکبر، اللہ پاک فرمان دے نے جس وقت تاڑے والدین بڑھاپے دی عمر نو پہنچ جائیں، احدہما او کلاہما، والدین دے اندروں دونوں ماں اور باپ، احدہما او کلاہما، ماں اور باپ دونوں بڑھاپے نو پہنچ جائیں، یا دونوں دے اندروں
کوئی ایک کلی ماں یا کلا باپ بڑھاپے دے اندر پہنچ جائے، فلا تقل لہما اف، جدو انہاں دے نال گفتگو کرنی ہے انہاں دے اگے اف نہیں کرنا، ولا تنہرہما، اور نہ ہی اپنے والدین دے نال جھگڑا کرنا ہے، وقل لہما قولا کریما۔ اللہ پاک فرماندے نے جدوں بھی اپنے والدین دے نال گفتگو کرنی ہے، عزت اور اکرام دے نال گفتگو کرنی ہے، واخفض لہما جناح الذل، اور انہاں دے نال عاجزی انکساری اور نرم دلی دے نال گفتگو کرنی ہے، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اور اپنے والدین واسطے دعا کرنی ہے، اے اللہ جس طرح بچپن دے اندر میرے والدین نے میرے تے رحمت کی تھی، اے اللہ جس طرح میرے والدین نے بچپن دے اندر میرے نال شفقت کی تھی، کما ربیانی صغیرا، اے اللہ میرے والدین تے اسی طرح رحمت فرماؤ۔ آقا علیہ السلام منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے آمین کیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے اللہ دے پیغمبر جی پہلے بھی مسجد نبوی دے اندر جس وقت آیا کر دے سے اللہ دے پیغمبر منبر دی سیڑھی تے قدم رکھ دیا، آمین نہیں سی کہندے، لیکن اج خلاف معمول منبر دی سیڑھی تے قدم رکھیا اور آمین کیا۔ اللہ دے پیغمبر جی وجہ کی ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اتانی جبرائیل، میرے کول اللہ دا فرشتہ جبرائیل امین آیا، حضرت جبرائیل آئے، فقال یا محمد صلی اللہ علیہ وسلم، کہنے لگے اللہ دے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ادرک رمضان، او بندہ جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے، اے بندہ رمضان دے اندر اللہ دے کولو اپنے گناہاں دی معافی نہ منگے، اللہ پاک اس بندے نو تباہ و برباد فرما دے۔ فقال آمین، آقا فرما دینے میں آمین کیا۔ دوسری سیڑھی تے جدوں میں اپنا پیر رکھیا، جبرائیل امین نے دعا کی تے اللہ دے پیغمبر جی جس بندے دے سامنے تاڑا نام لیا جائے، تاڑے تے درود نہ پڑے، اللہ پاک اس بندے نو تباہ و برباد فرما دے۔ پھر تیسری سیڑھی تے جس وقت میں اپنا پیر رکھیا، آقا فرما دینے جبرائیل امین فرما دینے من ادراک احد آوت بیہ فماتا فدخلہ النار فابعدہ اللہ، قل آمین۔ آقا فرما دینے تیسری سیڑھی تے قدم رکھیا، جبرائیل امین نے دعا کی تے اللہ دے پیغمبر جی او بندہ جس دی زندگی دے اندر اے دے والدین زندہ ہوئے، اے دی کلی ماں زندہ ہوئے، اے دا کلا باپ زندہ ہوئے، اے اپنے والدین دی خدمت کر کے اللہ دے کولوں جنت حاصل نہ کر لے، اللہ پاک ایسے بندے نو تباہ و برباد فرما دے۔ فدخلہ النار، اللہ پاک اس بندے نو جہنم دے اندر داخل کر دے، اللہ پاک اس بندے نو آگ دے اندر سٹ دے۔ آقا فرماندے نے قل آمین، جبرائیل امین دعا کر دے گئے، میں آمین کہندا گیا۔
تین عمل رمضان دا مہینہ آئے اللہ دے کولو اپنے گناہاں دی معافی نہ منگے، محبوب پیغمبر دے دا نام آئے اور بندہ درود نہ پڑھے، والدین موجود ہون، والدین دی خدمت کر کے اللہ دے کولو جنت حاصل نہ کر لے، تینوں قسم دے لوگاں تے اللہ پاک نے جہنم نو واجب کر دیتا، اور میرے محبوب پیغمبر نے اس بد دعا تے آمین بھی کیا۔ اور والدین انہاں دے نال نیکی کرنا، حضرت عبداللہ بن مسعود فرمان دے نے میں محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا ای العمل احب الاللہ عز وجل، اللہ دے پیغمبر جے اللہ دے ہاں سب تو پسندیدہ عمل کیڑا ہے؟ اللہ پاک نو بندے دے اعمال دے اندروں کیڑا عمل سب تو زیادہ پسند ہے؟ آقا علیہ السلام نے فرمایا الصلاۃ علی وقتها، بندہ نماز اپنے وقت تے ادا کرے، اللہ پاک نو بندے دا اے عمل سب تو زیادہ پسند ہے۔ ثم ایو، اللہ دے پیغمبر جے نماز وقت تے ادا کرنے اللہ دے پیغمبر جے نماز ادا کرن تو بعد اللہ پاک نو سب تو زیادہ پسندیدہ عمل کیڑا ہے؟ آقا فرماندے نے ثم بر الوالدین، اپنے والدین دے نال اچھا سلوک کرنا، اپنے والدین دے نال حسن سلوک دے نال پیش آنا۔ والدین دونوں ماں ہوئے یا باپ ہوئے دونوں دی عزت کرنا، اکرام کرنا، محبت کرنا اللہ پاک نے یہ حق رکھ دیتا ہے، اور اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر بھی اس بات کا تذکرہ فرمایا۔ آقا علیہ السلام دے سامنے جس وقت محبوب پیغمبر دے کو سوال کیتا اے اللہ دے پیغمبر او کیڑا عمل ہے جڑا اللہ پاک نو سب تو زیادہ پسند ہے؟ من احب الناس بحسن صحابتی، اے اللہ دے پیغمبر اس کائنات دے اندر میں کیدے نال سب تو زیادہ اچھا سلوک کرا؟ آقا علیہ السلام فرمان دینے قال امکا، اے سوال کرن والیا سب تو زیادہ اپنی ماں دے نال حسن سلوک کریا کر۔ ثم ایو، اے اللہ دے پیغمبر جے اپنے ماں تو بعد کیدے نال حسن سلوک سب تو زیادہ اچھا اخلاق بناوا؟ آقا علیہ السلام فرمان دینے قال امکا، اپنی ماں دے نال اچھا سلوک کریا کر۔ اے صحابی تیسری مرتبہ پوچھ دائے اے اللہ دے پیغمبر جے سب تو زیادہ میں کیدے نال نیکی کرا؟ آقا فرمان دینے قال امکا، تین دفعہ سوال کیتا، محبوب پیغمبر فرمان دینے اپنی ماں دے نال اچھا سلوک کر، اپنی ماں دے نال محبت کر، اپنی ماں دی خدمت کر۔ صحابی فرمان دینے چوتھی دفعہ اللہ دے پیغمبر دے کولو سوال کیتا اے اللہ دے پیغمبر جی اپنی ماں تو بعد کہ دے نال سب تو زیادہ اچھے اخلاق دے نال پیش آوا؟ آقا فرمان دے نے ثم ابو کا، اے تیرا باپ ہے۔ تین درجے اللہ پاک دے پیارے پیغمبر نے مانو عطا فرمائے، اور پھر کیوں نہ آقا علیہ السلام ماں دی عظمت نو بیان فرمائے۔ سورہ لقمان دے اندر اللہ پاک نے ماں دی عظمت نو کس انداز دے نال بیان فرمایا؟ اللہ پاک فرمان دے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اللہ فرمان دینے اسی انسان نو اس بات دی وصیت کر دیتے، اس بات دی تاکید کر دیتے کہ اپنے والدین دنال اچھا سلوک کرنا ہے۔ حملتہ امہ، خاص کر کے اپنی ماں دنال، حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی عامین، اللہ فرمان دینے تیری ماں
جس نے تینوں تکلیفاں دے نال 9 مہینے تک اپنے پیٹ دے اندر اٹھا کے رکھیا، تیری ماں نے تکلیف تے تکلیف اٹھائیے، کمزوری تے کمزوری اٹھائیے، جس وقت تو پیدا ہو گیا وَفِصَالُهُ فِي عَامَيْنِ 2 سال تک تینوں اپنا دودھ پلایا۔ اور ماں دی عظمت اللہ پاک نے بے شمار دفعہ بیان فرمائی، ماں دے نال محبت جیڑی ہے بہت زیادہ آقا علیہ السلام نے ذکر فرمائی، اور کسے کہن والے نے ماں دی محبت دے اندر بڑے پیارے الفاظ کہے نے، لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہیں، لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہ، لوگوں ماں دے پیار جیا جگ تے پیار کوئی نہ، لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہ، لوگوں ماں دے پیار جیا جگ تے پیار کوئی نہ، جدوں کرو تورو ماں سینے نال لام دیے، جدوں کر جاؤ ماں سینے نال لام دیے، پتر کرو ترے ماں دعاواں فرماو دیے، ود ماں نالوں غم خار کوئی نہ، ود ماں نالوں کوئی غم خار کوئی نہ، ماں دے پیار جیا جگ تے پیار کوئی نہ، دکھ تیاں پتران دے سینے چ سمائے ماں، دکھ تیاں پتران دے سینے چ سماوے ماں، دکھی تیے پتر نو گلے نال لاوے ماں، ود ماں نالو مٹھا من ٹھار کوئی نہ۔ آقا علیہ السلام نے ماں دی محبت نو ذکر فرمایا۔ آقا علیہ السلام ابوا دے مقام تے جدوں پہنچے، ایک قبر تے زارو کتار رونا شروع کر دیتا۔ آقا علیہ السلام قبر تے رو رہے نے، صحابہ کرام فرمان دے رہے، اللہ دے پیغمبر جی رستے چ قبراں ہور بڑیاں آئیاں، اللہ دے پیغمبر جی ابوا دے مقام تے قبراں ہور بڑیاں آئیاں، لیکن اس قبر تے کی ماجرا ہے، اس قبر تے کی معاملہ ہے، اللہ دے پیغمبر اتنا کیوں رو رہے ہو؟ آقا علیہ السلام فرمان دے نے، اے میرے صحابہ جان دے ہو اے میری ماں آمینہ دی قبر ہے۔ آقا علیہ السلام ماں دی قبر تے زارو کتار روئے۔ آقا علیہ السلام نے ماں دی محبت نو ذکر فرمایا، اور آئیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے۔ حضرت عبداللہ بن عمر فرمان دینے، آقا علیہ السلام نے فرمایا، سلاسۃ لا ینظر اللہ الیہم یوم القیامہ، قیامت والے دن اللہ پاک 3 قسم دے لوگ ایسے نے جنہاں نو نظر رحمت دی طرف نہیں دیکھن گے، جنہاں دی طرف رحمت والی نظر ڈال کے نہیں دیکھن گے۔ 3 قسم دے لوگ ایسے نے جنہاں نو اللہ پاک دیکھنا پسند نہیں کرن گے۔ اللہ دے پیغمبر جی او بدبخت کیڑے بندے نے جنہاں دی طرف اللہ پاک قیامت والے دن نظر رحمت دے نال دیکھنا پسند نہیں کرن گے۔ آقا علیہ السلام فرمان دے نے، اللہ کولی والدیہ، پہلے نمبر تے او بندہ جڑا اپنے ماں باپ دا نا فرمانے، او بچہ جڑا اپنے والدین دی بات نو نہیں مندا، او بچہ جڑا والدین دے اگے زبان درازی کردا ہے، او میرا نوجوان جڑا والدین تے ظلم کردا ہے۔ آقا فرمان دینے اللہ پاک اس بندے دی طرف دیکھنا پسند نہیں کرن گے۔ دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا،
ومدمن الخمر، وہ بندہ جڑا شراب پیندا ہوئے گا اللہ پاک اس بندے نو نظر رحمت دے نال نہیں دیکھن گے۔ تیسرے نمبر تے والمنان عطاہو، وہ بندہ جس دے نال کوئی مسلمان پائی نیکی کرے تے اس دی نیکی نو اس دے احسان نو جٹلا دوے۔ یہ تین قسم دے لوگ، پہلے نمبر تے والدین دا نافرمان، دوسرے نمبر تے شراب پین والا، اور تیسرے نمبر تے جہدے نال نیکی کیتی جائے او دے احسان نو جھٹلا دے، او دے خلاف سازشاں کرے۔ یہ تین قسم دے لوگ او نے جنہ دی طرف اللہ پاک قیامت والے دن نظر رحمت دے نال نہیں دیکھیں گے۔ پھر آقا علیہ السلام فرما دینے سلاسۃ لا يدخلون الجنت، تین قسم دے ایسے لوگ نے جنہاں نو اللہ پاک جنت دے اندر داخل نہیں فرمان گے۔ پہلے نمبر تے الیاکل والدیہ، والدین دا نافرمان بندہ، والدین دی نافرمانی کرن والا، اے بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ والدیوس، ایسا بندہ جدے کر دے اندر بدکاری ہوندی ہوئے اور خاموش تماشا دیکھن والا ہوئے۔ تیسرے نمبر تے ورجلتو، ایسا مرد جیڑا اپنی ظاہری شکل و صورت اپنی وضاقتہ جیڑی ہے عورتاں دی طرح بنا لوے، اس بندے نو بھی اللہ پاک جنت دے اندر داخل نہیں فرمان گے۔ جنت دے اندر وہ بندہ جائے گا جڑا والدین دا فرما بردار ہوئے گا، جنت دے اندر وہ بندہ ہوئے گا جڑا اپنے کار دے اندر وہ برائی نو روکے گا، اور جنت دے اندر وہ بندہ جائے گا جڑی اپنی شکل و صورت اسلام دے مطابق ڈال لے گا۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا طاہرہ مطہرہ، اما جی عائشہ فرما دیا نے آقا علیہ السلام جس وقت معراج دی رات جنت دے اندر گئے، فسمعتو، آقا فرما دے نے داخل الجنت فسمعت فیہا قراءت، فرما دے نے جدوں میں جنت دے اندر داخل ہویا، جنت دے اندر قرآن پڑھن دی تلاوت سنی، کوئی بندہ قرآن دی تلاوت کر رہا ہے۔ آقا فرماندے نے میں جبرائیل نو پوچھیا، اے جبرائیل اے کیڑا بندہ ہے جڑا قرآن دی تلاوت جنت دے اندر کر رہا ہے؟ جبرائیل امین فرماندے نے حارثہ بن نعمان، اے حارثہ بن نعمان نے اے جبرائیل میرے اس امتی نو، میرے اس صحابی نو اتنا مقام اور مرتبہ کیوں عطا کیتا گیا ہے؟ اے حارثہ بن نعمان نو اتنی عزت مقام اور مرتبہ کیوں عطا کیتا گیا ہے؟ جبرائیل امین فرمان دینے اے اللہ دے پیغمبر جے حارثہ بن نعمان تاڑا او صحابی ہے جیڑا اپنے والدین دی خدمت کرنے والا ہے، انہیں دنیا دے اندر اپنے والدین نو راضی کر لیا۔ اے اللہ دے پیغمبر جے بندہ اپنے والدین نو کس طرح راضی کر سکتا ہے؟ آقا علیہ السلام فرمان دینے جس وقت بندہ اپنے والدین دی خدمت کرے گا والدین راضی ہو جان گے، والدین دے دل دے اندروں جڑی دعا نکلے گی اللہ پاک اس دعا نو قبول فرما لیں گے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے جامعہ ترمذی دی اندر روایت نقل ہے، حضرت ابو درداء فرما دینے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرما دینے آقا علیہ السلام دی زبان دے اندروں میں اے بات سنی، آقا فرما رہے نے الوالد اوسط ابواب الجنہ، باپ جڑا ہے جنت دے دروازیاں دے اندروں درمیانی دروازہ ہے، جنت دے جھڑے دروازے نے انہاں دے اندروں درمیان والا دروازہ باپ دا دروازہ ہے۔ آقا فرمان دے نے فَإِنْ شِئْتَ
فحافظا، اگر کوئی بندہ چاہے اس دروازے دی حفاظت کر لوے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی الباب اوزا، اور اگر چاہے تے اپنے باپ نو ناراض کر کے تے جنت دا اس دروازے نو جایا کر دے۔ باپ جنت دا دروازہ ہے، اس واسطے کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے، بوہا تیری جنت دا، بوہا تیری جنت دا باپ ہے تیرا، بوہا تیری جنت دا باپ ہے تیرا، کدی بھی تو باپ دا دل نہ دکھا، کیتا ہے تینو جوان پال پوس کے، کیتا ہے تینو جوان پال پوس کے، باپ دا بن تو بڑھاپے وچ آسرا، بوہا تیری جنت دا باپ ہے تیرا، منگے کوئی چیز بھی باپ تے نہ کری انکار، مال کی تیری بھی حق ہے باپ دا۔ آقا علیہ الصلوۃ والسلام دیکھو ایک صحابی آئے فرمان لگے، اے اللہ دے پیغمبر، اللہ پاک نے رزق دیاں فراوانیاں عطا فرمائیاں نے، اللہ پاک نے بچے بھی عطا فرمائے نے، والدین غریب نے، کیا والدین نو میں زکات دے سکنا؟ آقا فرماندے نے بیٹا والد نو زکات نہیں دے سکدا، باپ بیٹا غریب ہوئے باپ بیٹے نو زکات دے سکدا ہے، لیکن بیٹا جڑا ہے باپ نو زکات نہیں دے سکدا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تو بھی اپنے باپ دا حق ہے، اپنے باپ دا حصہ ہے، تیرا باپ چاہے تینو زندہ رکھے مار دے، تیرا باپ چاہے تینو بیچ دے تینو آزاد رکھے، منگے کوئی چیز بھی باپ تے نہ کرے انکار، مال کی تیری بھی حق ہے باپ دا، باپ جے ناراض ہو جائے تے رب بھی ناراض ہے، باپ جے ناراض ہو جائے تے رب بھی ناراض ہے، باپ دی رضا وچ رب دی رضا ہے۔ آئیے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان فرما دے رہے، رضا رب تبارک و تعالی فی رضا الوالدین، آقا فرما دے نے اگر اللہ دی رضا تلاش کرنا چاہتے ہو، رضا رب تبارک و تعالی، اگر اللہ دی رضا تلاش کرنا چاہتے ہو، اگر اللہ نو منانا چاہتے ہو، فی رضا الوالدین، اپنے والدین نو راضی کر لو، اگر اللہ نو راضی کرنا چاہتے ہو اپنے والدین نو راضی کر لو، وَسَخَطَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي سَخَطِ الْوَالِدَيْنِ، والدین دی ناراضگی دے وچ اللہ پاک دی ناراضگی ہے۔ حضرت انس فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، من سرہ ان یمد لہ فی عمرہ، من سرہا ان یمد لہ فی عمرہ، اگر بندہ چاہتا ہے اللہ پاک میرے رزق دے اندر اضافہ فرما دے، ہر بندہ چاہتا ہے اللہ پاک میرے رزق کے اندر اضافہ فرما دے، محبوب پیغمبر فرما دے نے جیڑا بندہ چاہتا ہے اللہ میرے رزق کے اندر اضافہ فرما دے، وَيَزْدَادُ فِي عُمُرِهِ، بندہ چاہتا ہے میری عمر لمبی ہو جائے، میرے رزق دے اندر
اللہ پاک برکتاں عطا فرما دین۔ آقا فرماندے نے فَلْيَبِرْ وَالِدَيْهِ، اپنے والدین دے نال اچھا سلوک کر لیا کرو، اللہ پاک رزق دے اندر بھی برکات عطا فرما دیں گے، اللہ پاک عمر دے اندر وسعت عطا فرما دیں گے۔ آخری حدیث بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ صبح بیدار ہوئے، جیڑا بندہ صبح اٹھے اور اپنے والدین نو، اپنے باپ نو، اپنی ماں نو محبت بھریاں نظراں دے نال ویکھدا ہے، اللہ پاک اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے۔ والدین دی طرف صرف محبت بھریاں نگاہاں دے نال ویکھ لو، اللہ پاک حج دا ثواب عطا فرما دیندے نے۔ والدین نو اللہ پاک نے اتنا اعزاز اور مقام اور مرتبہ عطا فرمایا۔ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ والدین دی عظمت دے اندر بڑی پیاری بات کریا کر دے، فرمایا کر دے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے۔ ماپیاں دی خوشبو جیڑی ہے اللہ پاک اس بندے نو عطا فرماندے نے جیدا دل صاف ہوئے، جیدا دل بغض تو صاف ہوئے، جیدا دل کینے تو صاف ہوئے، اللہ پاک اس بندے نو ماں باپ دے مقام مرتبہ اور عظمت عطا فرما چھاڑ دے نے۔ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے۔ حج دا ثواب چہرہ جے ویکھے ماں دا، حج دا ثواب چہرہ جے ویکھے ماں دا، حج دا ثواب چہرہ جے ویکھے باپ دا، کیا ہے رتبہ اللہ بنایا او اس ٹھنڈی چھاں دا، خدمت اینا دی دونا جگ وچ پلائیے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔